لو جناب عالی، آ گئے ماموں پاکستانی۔ سویرے سویرے پانی دی کیہڑی بوتل دکھا رہیا سانوں، تے تہانوں دسنے آں جناب، اس پانی دا جیہڑا ماجرا ہے، اوہ کے ماجرا ہے، سمجھ لگی جے۔ تے جناب عالی، ایہہ پانی بڑا امپورٹڈ ہے جناب۔ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ تے جناب، تہانوں اس پانی دا ماجرا سارا دسنے آں۔ ایہہ پانی جناب اج اسی لے کے چلے آں ٹیسٹ کرانے واسطے۔ گھر دا پانی ٹیسٹ کردے نیں تے دسدے نیں کہ بھئی ایہہ پینے دے قابل ہے یا نہیں ہے۔ بڑے عرصے توں اسی سوچ رہے ساں، پر آخر کار جیہڑا نا اج میں لے کے جا رہیا دینے واسطے ایہناں نوں۔ تے ایہہ پانی دیاں گے، ٹیسٹ کراں گے، فیر دیکھنے آں کے رپورٹ آندی ہے تے کے سماچار ہے۔ باقی پہلاں کر لینے ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو دونوں ہاتھوں سے سمیٹے ہوں گے، اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں۔ اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ کا آغاز ہو چکا ہے۔ تے ہن جس میں تہانوں دس چکے آں، پہلاں دینے آں اسی ایہہ پانی ٹیسٹ کرنے واسطے، اس توں بعد اج کرنی ہے شاپنگ گھر دی۔ تے شاپنگ کیہڑی ہے تہانوں دکھانے آں۔ اج بڑی ایکسپینسو شاپنگ ماموں پاکستانی کر رہیا ہے، تے باقی تہانوں بڑا مزہ آئے گا تے چس آوے گی تہانوں۔ پانی دین توں بعد فیر شاپنگ سٹارٹ کرنے آں تے تہانوں دسنے آں نال نال اج کہ اج ماموں پاکستانی کے کر رہیا ہے، کنا خرچہ اج سویرے سویرے کر رہیا، پر فیر کی کریے، مجبوری ہے۔ باقی تسی نال رہو تے چلنے آں، پہلاں پانی دینے آں تے فیر انشاءاللہ تعالیٰ تک موٹر سائیکل جیہڑی ہے نا ساڈی سٹارٹ کھلوتی ہے۔ فیضان نوں پہلاں دیاں گے، کی کہندے نے، لنچ باکس تکو نال ٹنگیا تے اس توں بعد فیر جیہڑا نا انشاءاللہ چلنے آں اسی۔ 2 hours later. لو ہاں سنگیو، چیک کرو، میں تہانوں اج کتھے لے کے آ گیا۔ دیکھ لو، لیبارٹریاں دے انبار لگے جے۔ بھائی جی، ایہہ چیک کرو تسی، VIP ماحول، ٹیسٹنگ دا VIP ماحول۔ بابا جی، میں نا کیا بات ہے۔ ایہہ پریشان ہو گئے، ٹیسٹنگ کس چیز دی ہے؟ جناب، پانی دی ٹیسٹنگ ہے۔ ساڈے گھر دے محلے وچ ڈھوک جمعے چ ساڈے کول لیبارٹری ہے تے اسی جناب چیک نہیں کروا سکے جناب۔ تے ایہہ تک لو، اج میں لے کے آ گیا ٹائم کڈھ کے پانی ٹیسٹ کروانے واسطے۔ تے انہاں پانی بہت اچھا ہے، VIP ہے، خالی تے مٹی دے ذرات نیں تے ایہہ تسی ایہدے اگے فلٹر لاؤ تے جناب اپنا پانی استعمال کرو۔ تے لو بھئی، میں کیوں نہ دوستاں بھراواں نال شیئر کریے کہ تکو ساڈے جہلم شہر چ کتنا وڈا نظام ہے جناب پانی چیک کرن دا۔ آہدن جان ہے تے جان ہے، صحت توں ودھ کے کوئی شے نہیں جے۔ تے جناب پہنچو جلدی جلدی اتھے، نرالا بیگ مارٹ دے بالکل سامنے مشین محلے سرکار لوکیشن جے۔ تے جناب اتھے آؤ تے پانی چیک کرواؤ۔ تے آہدن پانی اللہ دی بہت وڈی نعمت ہے، جان ہے تو جان ہے۔ تے سرکار انجوائمنٹ کرو، فیر نہ آکھیو ماموں پاکستانی نے دسیا نہیں، اوہنے تے تہانوں ہر شے توں آگاہی دے چھوڑی، ہر شے توں۔ تک لو لیبارٹری دیاں مشیناں چیک کرو تسی، بڑا VIP ماحول جے، سب لوکاں دے ٹیسٹنگ والے پانی پئے جے۔ 1 hour later. لو ہاں جی، تکو اج تے فشاں دے انبار جے۔ اگین اسی اک وار فیر اج آ گئے فش والی شاپ تے استاد ہوناں کول۔ تک لو، پچھان لو ایہناں نوں، اسی اج ایہناں کول فیر آ گئے۔ 5 کلو 300 گرام کافی ہے۔ ایہہ تک لو، فشاں آ رہیاں سرکار۔ پانی توں بعد اسی اتھے آ گئے آں، کیونکہ پانی وی صحت واسطے ضروری ہے تے فش وی صحت واسطے ضروری ہے۔ لو جی، ایہہ فش اساں لے لئی ہے، دیسی رہو، ماشاءاللہ، سبحان اللہ۔ چیک کرو تسی، VIP۔ ایہنوں ہنے بنوانے آں تے فیر جے نا تہانوں نال نال ساری اپڈیٹ دینے آں۔ تکو مال کھلا ہی پیا ہے، جنا مرضی مال لو آ کے جناب۔ ایہہ چیک کرو، جنا مرضی مال لو تسی آ کے۔ آہو کہ کیا بات ہے۔ ایہہ تکو بلی وی پھردی ہے، کہندی ہے مینوں وی کوئی دے دیو تھوڑا جیہا نظام۔ تے جناب ایہہ بنا لونا ایہہ والی فش اک، تے فیر اسی اپنا نمبر لوانے آں ایہناں کولوں، تے فیر فش بنوانے آں VIP جی۔ فیر اس توں بعد اگلے نیکسٹ جیہڑا ساڈا ہے نا مشن، فیر اوتھے چلنے، تہانوں دسنے اس توں بعد فیر کے اساں ہور لینا وا۔ باقی تہانوں اج بڑا مزے دی اور انٹرسٹنگ ویڈیو لبھے گی۔ لو، ایہہ نہیں جاندی، ایہنوں تسی تھیلے چ پا کے کھانا ہے۔ لو جی سرکار، مچھی ساڈی تیاری شروع ہو گئی ہے۔ دیکھو جلد شلد ساری لہہ گئی ہے۔ VIP قسم دی، چیک کرو تسی، دیسی رہو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ 2 کلو 300 گرام۔ ماشاءاللہ۔ سبحان اللہ، ماشاءاللہ، تکو ہاں۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ وائٹ منرل چ ہے، ٹھنڈا وی سوئی آئے گا۔ جی ہاں۔ لو جی، پیس ہن شروع ہو گئے مچھی دے۔ VIP کم ہو رہیا اے۔ تے جناب عالی تے جیہڑا تے نا جنوں شنوں مچھی چاہیدی اے، میں فیر تہانوں دس سکنا کہ ایہناں کول پہنچ جاؤ، اکرم فش شاپ، ٹھیک اے، دریا دے اوپر بالکل واقع جے۔ تک لو، تہانوں بار بار دسنا واں میں۔ تے جناب آ جاؤ، ہن اسی فش ساڈی تقریباً ریڈی ہو گئی اے تے اسی اتھوں نکلنے آں، کافی دیر ہو گئی جے، بڑی شاپنگ کرنی اے تے اگلے نیکسٹ جیہڑا چلنے آں مول تے۔ A few moments later. لو ہاں جی استادو، اسی آئے آں گوشت لین استاد ہوراں کول، VIP۔ اسی لاں گے نال قیمہ تے نال گوشت۔ شوکت مٹن شاپ اے، تک لو جی، تہانوں باہروں ایڈریس وی دس چھوڑیا۔ VIP مول دے، VIP مول۔ گوشت لوو اک نمبر کوالٹی والا، یاد کرو گے کہ واقعی گوشت اے، ایہہ نہ لگے کہ ایویں اے۔ تے ہن اسی گوشت دی دکان تے بڑی شاپنگ کیتی اے، تک لو سیف کریانہ سٹور تے وی گئے ساں، ایہہ گھیو شیو لیا سارا کجھ، سٹینڈرڈ میڈیکل سٹور تے وی گئے ساں، چیزاں لئیاں۔ تہانوں جیہڑا نا میں ساری اپڈیٹ دیاں گا انشاءاللہ گھر جا کے وی کیہڑی کیہڑی شاپنگ کیتی اے اور کے کے لیا اے، کیونکہ ٹائم بہت زیادہ ہو گیا، صبح دا میں لگے آں تہاڈے سامنے، پانی توں سٹارٹ کیتا سی۔ تے باقی جیہڑا جی انشاءاللہ تعالیٰ اتھوں گوشت لے لویے تے فیر اجے اگلی اک ہور چیز لینی اے تے اس توں بعد فیر گھر انشاءاللہ۔ ایہہ تک لو جی، VIP قیمہ سارا، ایہہ نہ ہو کہ پلے، VIP قیمہ ہو رہیا سارا، الحمدللہ۔ چیک کرو، ایہہ چیک کرو، ماشاءاللہ، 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 سبحان اللہ۔ سچل، سچل موتی بھائی جی، سچل موتی، ماشاءاللہ۔ جنوں VIP گوشت چاہیدا نا تے استاد شوکت صاحب کول پہنچو، فریشو بیکری دے سامنے آ، چیک کرو تسی۔ ماشاءاللہ، لو you ہو گیا جی، لو you ہو گیا۔ چمپ چیک کرو تسی، ماشاءاللہ، دل کردا کچی کھا جاویے ایہنوں پکڑ کے۔ A few moments later. او سنگیو بیلیو، ایہہ تک لو، بیٹری اصل چ ہو گئی اے میری ڈیڈ۔ تے جیہڑا جے نا ماموں پاکستانی جیہڑا نا ایس ٹائم تاں میں راستے چ ویٹ پیا، کیونکہ لائٹ وی بند ہو گئی اے تے موبائل دی بیٹری صرف 6% رہ گئی اے۔ تے اتھوں گوشت والی دکان توں گیا ساں میں چکن والی شاپ تے، ایہہ دیکھو چکن لے کے آیا ساں اتھوں۔ تے باقی ہن میں زیادہ تفصیل اجے تہانوں دس نہ سکدا۔ ایہہ تک لو، کریانے دا وی سارا سامان لے کے آیا اور سٹینڈرڈ میڈیکل سٹور تے گئے ساں، تکو ایہہ شیمپو شیمپو، کریماں شیماں ساریاں لے کے آیا، کیونکہ میں زیادہ نہ دس سکدا، موبائل ہو جانا بند تے ساری گیم وچ ای رہ جانی اے۔ تے باقی انشاءاللہ شام گھر پہنچ آئے آں، شاپنگ شاپنگ لے آئے آں، 3 گھنٹے لائے نا سویرے دے میں، تے تاں جا کے جیہڑا نا میں بابا جی میرا شاپنگ مکمل ہوئی اے۔ تے باقی انشاءاللہ ہن دکان تے چلنے آں، باقی اتھے کنٹینیو کراں گے۔ Many hours later. لو جی، آکھو کہ ماموں پاکستانی نے تے اج بابا جی بڑی شاپنگ کیتی اے، بڑی شاپنگ کیتی اے کہ بھئی جیہڑا اے گوشت تے قیمے تے مچھی تے مرغا تے پر کھاندا کے پیا ماموں پاکستانی؟ اج بینگن آلو تے نال سلاد، پیاز، ٹماٹر تے مولی، آئے ہائے ہائے ہائے، تے نال دیسی روٹی۔ سنگیو، دنیا جہان دیاں چیزاں اک سائیڈ تے، تے مولی، سلاد، سبزی، ایہدا اپنا ای نشہ اے، یقین مان لو۔ تک میں کھانی شروع کیتی اے، دل پیا کردا میں کھائی جاواں، کھائی جاواں، کیونکہ اج میں صبح صبح بڑی دوڑ لائی اے۔ بینگن میرے بڑے فیورٹ نیں، چاہے بنیا ہووے بھرتھا، چاہے بینگن آلو پکے ہون۔ ایہہ ہن روٹی نال کھا رہیا تے راتی انشاءاللہ چاولاں اپر پا کے نا، ابلے چاولاں اپر بینگن تے فیر کھاواں گا۔ انہاں دا وی اپنا ای نشہ اے، اپنا ای ٹیسٹ اے۔ اک وار تہانوں دکھائے وی ہے سن میں کھا کے اتھے۔ تے باقی لنگر آ گیا جے، دکان تے پہنچ آئے آں۔ اج بڑا ای بزی رہے آں، یقین مان لو کجھ ویڈیو بنا، کیونکہ اج ساڈی شہر دی نا اتھے بجلی گئی سی صبح دی، ایہہ ہن مساں بجلی آئی اے، تک چارجنگ شروع ہوئی اے، 2 وجے بجلی آئی اے۔ میرے موبائل دی وی جیہڑی ہے نا بیٹری بالکل ڈیڈ ہو گئی سی، 2% رہ گئی سی، تاں ہی تاں چکن والی شاپ توں میں ویڈیو نہیں بنا سکیا۔ تے جیہدی وجہ توں موبائل the light وی نہیں سی پئی آن ہوندی۔ فیر میں رکھ چھوڑیا تے فیر میں آ کے چارجنگ لایا یو پی ایس تے، چارج ہویا تے ایہہ ہن 80% تقریباً موبائل میرا ہویا ہے۔ تے میں کہیا چلو لنچ آیا تے میں کہیا کیوں نہ دوستاں نال، بھراواں نال ایہہ وی شیئر کراں کہ وی جناب دسو ہاں، بینگن آلو کون شوق نال کھاندا ہے؟ ماموں پاکستانی تے بڑی شوق نال کھاندا جے۔ تے نال سرکار سلاد۔ کئی بندے جی سبزی نال سلاد کی کھانا ہے، کوئی گوشت ہووے، چاول ہون، کوئی دال ہووے، سلاد کھاؤ۔ سبزی، میں تے بھائی جی ہر شے نال سلاد کھانا۔ سلاد میں اک دن دے ٹائم جیہڑا نا اپنی زندگی دا اک معمول بنا لیا کہ ایہہ تہاڈی ہیلتھ واسطے بہت اچھا ہے۔ چیک کرو، سلاد لازمی سنگیو بیلیو کھاؤ، ایہدے چ کوئی کمپرومائز نہ کرو۔ تے نال آٹا جیہڑا دیسی، ولایتی آٹا نہیں کھانا، اوہ نرا پھوک جے۔ تے باقی جیہڑا جے میں اک نوالا لینا واں، چیک کرنا بینگن آلو میری بیگم نے کیسے پکائے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہائے ہائے ہائے، ایہہ جی بن گئی پہلی بائٹ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے ہوئے ہوئے، میں ہن سواد آ گیا، سواد آ گیا۔ نال مولیاں کھاؤ باجی۔ ایہہ جیہڑا راشن ہے نا، تہاڈی ہیلتھ واسطے بڑا ہی بیسٹ ہے۔ تے باقی امید کرنا کہ میری ویڈیو تہانوں اج دی پسند آئی ہووے گی۔ اینڈ تے فیر اک وار کہواں گا، جنہاں جنہاں نے پانی نہیں چیک کرائے، لیبارٹری تساں تک لئی ہے، پانی چیک کراؤ، صحت توں اگے کوئی شے نہیں ہے بھائی جی۔ پانی ٹیسٹ کراؤ، کوئی پیسہ نہیں، کوئی کجھ نہیں، فری چیک کر کے دینے جناب۔ تے لوکیشن تہانوں دس، نرالا بیکری دے بالکل سامنے۔ ویڈیو پسند ہے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے ہی اینڈ کر دینے آں۔ اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ سانوں لنگر کھان دیو تے تسی ویڈیو نوں انجوائے کرو۔ لو you ہو گیا۔